مانگا منڈی والیو حضرت ام سلمہ نے اپنے دکڑے اللہ رب العالمین دے سامنے رکھے، اپنے غم اللہ رب العالمین دے سامنے بیان کیتے۔ اللہ رب العالمین نے حضرت ام سلمہ نو آقا علیہ الصلوۃ والسلام دی عزت آبرو بنا دیتا ہے، اللہ نے مومنہ دی ماں بنا دیتا۔ ندیاں پڑھ ایتاں ان ایتاں وچ شک کوئی نہیں، قرآن دیاں سن ایتاں ان ایتاں وچ شک کوئی نہیں، رب دیاں سجدیاں چ بندیاں دا حق کوئی نہیں، باواں پیر پیغمبراں دا رتبہ ہور ہووے، باواں پیر پیغمبراں دا رتبہ ہور ہووے، او پردے کج لیندا بندہ عمراں دا چور ہووے، اللہ کولو منگ بندیاں جتھے موڑ نہ توڑ ہووے، او پردے کج لیندا بندہ عمراں دا چور ہووے۔ کائنات دے اندر زندگی بسر کرنے والو اما عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے، امام کائنات نو کوئی دکھ آندا، نبی پاک نو کوئی پریشانی آندی، آقا علیہ الصلوۃ والسلام نماز پڑھ دے، اللہ رب العالمین نماز دی وجہ تو آقا علیہ الصلوۃ والسلام دے دکھ دور کر دیندے، اللہ پریشانیاں دور کر دیندے۔ مانگا منڈی والیو پتہ چلیا نماز دی وجہ تو اللہ دکھاں نو دور کر دیندا ہے، اللہ پریشانیاں نو دور کر دیندا ہے۔ الحمدللہ الذی نحمدہ ونستعینہ ونستغفرہ ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من یهده اللہ فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا ليعذب الله المنافقين والمنافقات والمشركين والمشركات ويتوب الله على المؤمنين والمؤمنات وكان الله غفورا رحيما
قال رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم رب زدني علما إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين صدق اللہ العظیم۔ تمام قسم کی تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات، اکائی، تنہائی، یکتائی، کبریائی اللہ مالک اللہ واسطے جو پوری کائنات دا مالک، خالق، رازق، داتا، گنج بخش، رنج بخش، لجبال، غریب نواز، غوث اعظم، کائنات دے ذرے ذرے دستگیر، علی کل شیء قدیر، فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب، وہو الغفور الودود ذو العرش المجید۔ جن دی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں، اب تو کلہ ازل تک اللہ رہے گا۔ اس تو بعد انگن درود و سلام پانی کے قطرات سے زیادہ، درختوں کے پتوں سے زیادہ، ریت کے ذروں سے زیادہ امام المجاہدین، امام المرسلین، امام القبلتین، امام الثقلین، تیرے میرے پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی پر۔ سامعین محترم واجب الاحترام بزرگ و نوجوان ساتھیو، آئے خطبہ جمعہ المبارک دے اندر آپ حباب دے سامنے جرا میں موضوع بیان کرنا چاہنا، دکھوں کا علاج۔ یعنی بندے نو کوئی بھی پریشانی آئے، کوئی بھی مصیبت آئے تو دکھ دے اندر بندے نو کی کرنا چاہیے۔ حضرات، اے جننے بھی انسان دنیا دے اندر زندگی بسر کر رہے ہیں، چاہے کوئی غریب ہے، چاہے کوئی امیر ہے، چاہے کوئی گورا ہے، چاہے کوئی کالا ہے، چاہے کوئی چھوٹا ہے، چاہے کوئی بڑا ہے، ہر بندے دا زندگی اندر دو چیزاں نال واسطہ پیندا ہے۔ ہر بندے دا زندگی اندر دو چیزاں نال واسطہ پیندا ہے، دو چیزاں نال ہر بندے نو سامنا کرنا پیندا ہے، ایک دکھ اور دوجے نمبر تے سکھ۔ صدا بندہ دکھی بھی نہیں رہندا اور صدا بندہ سکھی بھی نہیں رہندا۔ یہ اللہ رب العالمین دا نظام ہے۔ دن بدل بدل کے بندے تے آندے نے، کدے خوشی، کدے غم، کدے پریشانی۔ یہ اللہ رب العالمین دا نظام ہے۔ حضرات، اگر دکھ آئے تو کی کرنا چاہیے؟ اپنے دکھ دنیا والیاں دے سامنے نہیں رکھنے، بلکہ دکھاں دے اندر اللہ رب العالمین کو پکارنا ہے۔ امام حسن بصری کہہ دیو رحمت اللہ علیہ، ایک دن سبق پڑھا رہے نے، اپنے شاگردوں تعلیم دے رہے نے، ایک بندہ بڑا لمبا چوڑا سفر کر کے امام حسن بصری رحمت اللہ علیہ دے کول تشریف لے کے آیا۔ کہنے لگا، امام صاحب میں بڑا لمبا چوڑا سفر کر کے آیا، اللہ رب العالمین نے میں نے اولاد نہیں دیتی، دعا کرو اللہ رب العالمین میں نے اولاد عطا کر دیں۔ امام صاحب کہنے لگے، آن والیا
استغفار کریا کر اللہ رب العالمین استغفار دی وجہ تو تینوں اولاد عطا کر دین۔ اے بندہ چلا گیا، تھوڑی دیر گزری ایک اور بندہ امام صاحب دے کول تشریف لے کے آیا، کہنے لگا امام صاحب بڑا پریشان ہاں، بڑا دکھی ہاں، کاروبار کوئی نہیں، کاروبار ہے بھی ہے لیکن پیسے نہیں آندے، برکت کوئی نہیں، پتہ نہیں لگتا پیسہ جاندہ کدھر ہے، دعا کر چھڈو اللہ رب العالمین دے کولو۔ امام صاحب کہنے لگے جا کے استغفار کر، اللہ رب العالمین تیرے کاروبار دے اندر برکت عطا کر دیں، اللہ تیرے کاروبار دے اندر برکت پا دیں گے۔ بندہ چلا گیا، ایک اور بندہ آ گیا، کہنے لگا امام صاحب میں بڑا دوروں آیا ہاں، ساڑھے علاقے اندر بارش نہیں آ رہی، فصلہ خراب ہو رہی ہیں، اللہ رب العالمین دے کو دعا کر چھڈو، تسی اللہ رب العالمین دے نیک بندے ہو، حدیث پڑھتے ہو، حدیث پڑھاندے ہو، اللہ رب العالمین دے کو دعا کر چھڈو، اللہ رب العالمین ساڑھے علاقے اندر بارش عطا کر دے۔ امام صاحب کہنے لگے جا کے استغفار کر، اللہ رب العالمین استغفار دی وجہ تو بارش عطا کر دیں۔ یہ بھی بندہ چلا گیا، شاگرد کہنے لگے استاد جی ایک سوال پوچھنا چاہتے ہیں۔ امام صاحب کہنے لگے پوچھو۔ شاگرد کہنے لگے استاد جی جڑا پہلے بندہ آیا سی انہیں آن کے تہاڈے کول اولاد دا مطالبہ کیتا، اولاد کوئی نہیں، دعا کر چھڈو، تسی انہوں استغفار دے بارے مشورہ دیتا ہے۔ دوجا بندہ آیا انہوں بھی استغفار دے بارے، تیسرا بندہ آیا انہوں بھی استغفار دے بارے۔ ایک ہی گل ہے، سارے دکھاں دا ایک ہی علاج، ہر مرض دی ایک ہی دعا ہے۔ امام صاحب کہندے میں نہیں کہندا بلکہ اللہ دا قرآن کہندا ہے جڑا بندہ میرا استغفار کردا ہے ایسے بندے نوں میں اوتھوں رزق دینا جتھوں دا غم و گمان بھی نہیں ہوندا۔ اللہ رب العالمین ساریاں پریشانیاں دور کر دیندے نے، ہر دکھ دور کر دیندے نے۔ آئیے ذرا غور کرتے جانا، اللہ رب العالمین اپنے بندیاں نوں آزماندے نے، کدے دکھ دے کے، کدے پریشانی دے کے، کدے غم دے کے۔ اللہ دا قرآن اللہ فرماندے نے وَلَا نَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ فرماندے نے اسی اپنے بندیاں نوں کدے دکھ دے کے آزمانے آئے، کدے اسی پریشانی دے کے آزمانے آئے، کدے اسی اپنے بندیاں نوں خوشی دے کے آزمانے آئے، کدے اسی اپنے بندیاں نوں بیماری دے کے آزمانے آئے، کدے صحت دے کے آزمانے آئے۔ اللہ اکبر کبیرہ ہے۔ اللہ فرماندے نے کدے اساں اولاد دے کے واپس کھو کے آزمانے آئے۔ اللہ ویکھنا چاہندے نے صبر اندر کیڑا بندہ جے، تکلیف اندر کیڑا بندہ جڑا مینوں یاد کرے گا۔ اللہ کو اکبر کبیرہ ہے۔ آئیے ذرا غور کرتے جانا ہے، آقا علیہ الصلوۃ والسلام دا بیٹا ابراہیم انج نبی پاک دی گود دے اندر آخری ہجکیاں لے رہا ہے، آخری ساواں لے رہا ہے، انج لگدا جویں ساواں والی ڈوری ٹوٹدی نظر آ رہی ہے۔ آقا علیہ الصلوۃ والسلام بڑے پریشان نے، نبی پاک بڑے غم زدہ نے۔ اللہ کو اکبر کبیرہ ہے۔ نبی پاک دا بیٹا آقا علیہ الصلوۃ والسلام دے ہتھاں اندر ساں توڑ جاندا ہے۔ اللہ کو اکبر کبیرہ ہے۔ اللہ رب العالمین نو پیارا ہو گیا ہے۔ آقا فرماندے نے ابراہیم اگر وین پانے جائز ہوندے میں اتنے وین پاندا قیامت تک مثال بن جانی سے۔ آقا علیہ الصلوۃ والسلام بڑے دکھی نے، آقا علیہ الصلوۃ والسلام بڑے پریشان نے، لیکن نبی پاک نے اللہ دا گلہ نہیں کیتا ہے، اللہ دا شکوہ نہیں کیتا ہے۔ ایک تے نبی پاک دا بیٹا دنیا چھڑ کے چلا گیا ہے، اے بھی نبی پاک نو دکھ ہے، اے بھی نبی پاک نو پریشانی ہے۔ دوجے نمبر تے مکے والے آقا علیہ الصلوۃ والسلام دے دروازے تے آ گئے، کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم تیرا بیٹا دنیا چھڑ کے چلا گیا ہے، نعوذ باللہ تیرا نام و نشان ہی مٹ جائے گا، تیری نسل ہی نعوذ باللہ ختم ہو جائے گی۔ آقا علیہ الصلوۃ والسلام بڑے ہی پریشان ہے۔ اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی پریشان نہیں ہونا ہے، اسا ٹوٹے ذکر نو بلند کر دیاں گے۔ اللہ فرماندے نے جتے میرے خدائی ہوئے گے اوتے تیری مصطفیٰ ہوئے گی۔ نبی پاک نے دکھ اندر اللہ دا گلہ نہیں کیتا ہے، اللہ دا شکوہ نہیں کیتا ہے۔ ایک نبی پاک دا پروانہ اگے بڑھیا ہے، آقا علیہ الصلوۃ والسلام دے کندھے تے ہاتھ رکھ کے کہن لگیا ہے اللہ دے رسول تسی تے روندیاں نو چپ کران والے،
تسی تے روندیاں نو آسان والے اج خود بھی روئی جاندے ہو سانو بھی رلائی جاندے ہو آقا علیہ الصلوۃ والسلام فرماندے نے اے پروانے ہو میرے سینے اندر بھی دل دھڑکدا ہے میرے سینے اندر بھی اولاد دی محبت ہے آقا فرماندے نے اکھاں دا رونا جائز ہے پر واہ ویلا کرنا جائز نہیں اکھاں دا رونا جائز ہے پر اپنا گریبان پھاڑنا جائز نہیں اکھاں دا رونا جائز ہے پر وین پانے جائز کوئی نہیں اللہ اکبر کبیرہ مانگا منڈی والیو جڑا پیغام میں دینا چاہنا وہاں کعبہ دے رب دے قسم نبی پاک تے پریشانی آئی ہے نبی پاک تے دکھ آیا ہے آقا علیہ الصلوۃ والسلام نے اللہ دا گلہ نہیں کیتا ہے اللہ دا شکوہ نہیں کیتا ہے تو سا جان دے ہو نا جدو اپنے دنیا چھڑ کے چلے جان کعبہ دے رب دے قسم بندے نو نرانو نیندر نہیں آندی جدو اپنے دنیا چھڑ کے چلے جان بندے نو کھانے بھول جاندے نے کئی دن بندہ سو نہیں سکدا اگر پوچھنا ہے تے قاری صاحب کولو پوچھ لو اے 2-4 دن پہلے انہاں دے پائی فوت ہو گئے نے دعا کرو اللہ رب العالمین قاری صاحب دے پائی دی بخشش فرمائے کعبہ دے رب دی قسم اے ایسا موقع ہوندا ہے جدوں اپنے دنیا چھڑ کے چلے جاندے نے اکھاں اندر چھم چھم بندے دے آنسو جاری ہو جاندے نے لیکن پریشانی آئے اللہ دا گلہ نہیں کرنا اللہ دا شکوہ نہیں کرنا بلکہ اپنے دکھ اللہ رب العالمین دے سامنے رکھنے نے اللہ تیرے دکھاں نو دور کر دے گا کائنات دے اندر زندگی بسر کرنے والو آئیے ٹوڑے سامنے کو واقعہ رکھنا چاہنا ہے ایک پردہ نشین بی بیان والی امام میں کائنات دے کول تشریف لے کے آئی ہے کہنے لگی اللہ دے رسول میں ایک دکھڑا لے کے آئی ہاں میں ایک پریشانی لے کے آئی ہاں میں ایک غم لے کے آئی ہاں آقا فرماندے نے ام سلیم کیڑا دکھ لے کے آئی ہے کیڑی پریشانی لے کے آئی ہے کیڑا غم لے کے آئی ہے حضرت ام سلمہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دیا نے اللہ دے رسول میرے سر دا تاج ابو سلمہ دنیا چھڑ کے چلا گیا ہے اللہ دے رسول دل بڑا پریشان رہندا ہے چھوٹے چھوٹے بچے نے کوئی کمان والا کوئی نہیں انہاں بچیاں نو کھلان والا کوئی نہیں دوجے نمبر تے گل اے آ جدوں دی ابو سلمہ نال میری شادی ہوئی ہے کدے لڑائی جھگڑے تک نوبتاں نہیں سی پہنچیاں اللہ دے رسول ابو سلمہ میرا خیال کر دے میں انہاں دا خیال کریا کر دے ابو سلمہ میرے نال پیار کر دے میں ان دے نال پیار کر دے کائنات دے سرداراں ابو سلمہ میرا احساس کر دے میں انہاں دا احساس کر دے کائنات دے سرداراں جدوں دے دنیا چھڑ کے گئے نے دل بڑا پریشان رہندا ہے دل بڑا غم زدہ رہندا ہے اللہ رب العالمین دے کول دعاواں کر چھڈو اللہ میرے دکھاں نو دور کر دے اللہ میریاں پریشانیاں نو دور کر دے اللہ میرے دل نو سکون پہنچا دے اللہ میرے دکھڑے دور کر دے آقا فرماندے نے ام سلمہ جویں میرے دروازے تے آئی ہے ایویں جا کے اللہ رب العالمین دا دروازہ کھٹکھٹا اللہ تیرے دکھاں نو دور کر دے گا اللہ تیریاں پریشانیاں نو دور کر دے گا مانگا منڈی والیو عقیدہ بنا کے لے جاؤ نبیاں دا کام میں دعا کرنا اللہ دا کام میں عطا کرنا ولیاں دا کام میں دعا کرنا اللہ دا کام میں عطا کرنا آقا فرماندے نے ام سلمہ دعا دس دینا وظیفہ میں دس دینا پڑھنا تیرا کام ہے تیرے دکھاں نو دور کر دینا اللہ رب العالمین دا کام ہے آقا فرماتے نے ام سلمہ دعا پڑھنا تیرا کام ہے تیرے دکھاں نو دور کر دینا اللہ رب العالمین دا کام ہے تیریاں پریشانیاں نو دور کر دینا اللہ رب العالمین دا کام ہے آقا فرماتے نے ام سلمہ پڑھیا کر اللہم اجرنی فی مصیبتی واخلف لی خیرا منہا آقا فرماتے نے ام سلمہ پڑھیا کر اللہ تیرے دکھاں نو دور کر دے گا اللہ تیرے غماں نو دور کر دے گا اللہ رب العالمین تینو بہتر نعم البدل عطا کر دین گے حضرت ام سلمہ بیان کر دیاں نے میں پڑھ دی ساں نالے سوچ دی ساں ابو سلمہ تو بہتر بلا کون ہو سکتا ہے اللہ اکبر کبیرہ میرے پورے خاندان اندر ابو سلمہ جیسا کوئی نہیں میری پوری برادری اندر ابو سلمہ جیسا کوئی نہیں
میرے پورے قبیلے اندر ابو سلمہ جیسا کوئی نہیں. اللہ رب العالمین نے انہاں دی طبیعت ہی بڑی نرم بنائی سی, او بڑی نرم طبیعت دے مالک سن. ابو سلمہ تو بہتر بلا کون ہو سکتا ہے؟ اللہ فرماندے نے نہیں ام سلمہ تو سوچ نہیں ہے, ابو سلمہ تو بہتر بلا کون ہو سکتا ہے؟ میں تینوں او لال عطا کراں گا, او ہیرا عطا کراں گا جس لال جیسا میں آدم علیہ السلام دی لڑی اندروں پیدا ہی نہیں کیتا. میں او لال عطا کراں گا, میں او ہیرا عطا کراں گا جس ہیرے جیسا میں پوری کائنات دے اندر پیدا ہی نہیں کیتا. مانگا منڈی والیو حضرت ام سلمہ نے اپنے دکھڑے اللہ رب العالمین دے سامنے رکھے, اپنے غم اللہ رب العالمین دے سامنے بیان کیتے. اللہ رب العالمین نے حضرت ام سلمہ نو آقا علیہ السلام دی عزت آبرو بنا دیتا ہے. اللہ نے مومنہ دی ماں بنا دیتا ہے, آبرو بنایا ہے. جنہ دے بارے میں کیا کرنا ہے؟ آج جاگتے شاہ امم آیا, آج جاگتے شاہ امم آیا, ونڈن دکھیاں دے غم آیا. آج جاگتے شاہ امم آیا, آج جاگتے شاہ امم آیا, ونڈن دکھیاں دے غم آیا. کوئی عبداللہ دا چین چمے, کوئی زلف چمے, کوئی نین چمے, کوئی زلف چمے, کوئی نین چمے. او چمن, او چمن جبرائیل قدم آیا, او چمن جبرائیل قدم آیا, ونڈن دکھیاں دے غم آیا. آج جاگتے شاہ امم آیا, ونڈن دکھیاں دے غم آیا. زندہ قبراں وچ پیندیاں سی, آقا آوے بیٹیاں کہندیاں سی, سونا آوے بیٹیاں کہندیاں سی. اوندا آنا, اوے اوندا آنا ساڈے کم آیا, اوے اوندا آنا ساڈے کم آیا, ونڈن دکھیاں دے غم آیا. اج جاگتے شاہ امم آیا, ونڈن دکھیاں دے غم آیا. کائنات دے اندر زندگی بسر کرنے والوں اگر پریشانی آئے, اگر دکھ آئے, اللہ رب العالمین دے سامنے اپنے دکھڑے بیان کریا کرے, اپنیاں پریشانیاں اللہ رب العالمین دے سامنے بیان کریا کرے. اللہ تیریاں پریشانیاں نو دور کر دین گے, اللہ تیرے غماں نو دور کر دین گے. اوے نوجوان اگر اپنے دکھڑے دنیا والیاں دے سامنے بیان کریں گا, دنیا والے تیرے دکھاں دا مذاق اڑان گے, دنیا والے تیریاں پریشانیاں دا مذاق اڑان گے. اگر اپنے دکھڑے اللہ دے سامنے بیان کریں گا, اللہ تیرے دکھاں نو دور کر دین گے. اللہ دا قرآن اعلان کر دے, اللہ فرماندے نے وَإِذَا سَأَلَكَ عِبَادِي أَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ فَلْيَسْتَجِيبُوا لِي وَيُؤْمِنُوا بِي لَعَلَّهُمْ يَرْشُدُونَ. اللہ فرماتے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم جی, اگر کوئی بندہ ٹوڈے کول ہوئے میرے متعلق پوچھے, انہاں نو کہہ دیو ٹوڈا رب بڑائی قریب ہے, ٹوڈیاں پکاراں نو سن والا ہے, ٹوڈیاں التجاواں نو سن والا ہے, ٹوڈیاں دعاواں نو سن والا ہے, ٹوڈے دکھڑے دور کرن والا ہے, ٹوڈیاں پریشانیاں نو دور کرن والا ہے. اللہ اکبر کبیرہ ہے. آئیے ذرا غور کر دے جانا ہے, ٹوڈے سامنے ایک پیغمبر دا واقعہ رکھنا چاہنا ہے جنہ دا نام حضرت یونس علیہ السلام ہے. اپنی قوم والے ناراض ہو کے حضرت یونس علیہ السلام انج چل پیندے نے بغیر اللہ رب العالمین دی مرضی تو. اپنی قوم والیاں نو کہہ کے گئے میری قوم والیو تساں میری گل نہیں من دے, 3 دن بعد ٹوڈے تے اللہ دا عذاب آ جائے گا. اپنی قوم والیاں نو خبر دے کے چل پیندے نے. انج کشتی
اندر سوار ہو گئے کشتی نے ڈگ ڈولے لینے شروع کر دیتے کشتی پانی دیا موجاں دے خوالے کشتی چلان والا ملا بول کے کہنے لگیا اوے کشتی دے اندر سوار ہونے والو ٹوٹے اندر ایک ایسا بندہ موجود ہے جڑا اپنے مالک دی نام فرمانی کر کے آیا ہے جڑا اپنے آقا دی نام فرمانی کر کے آیا ہے لہذا انہوں چاہیے پانی اندر چھلانگ لگا دے نوجوانو جان کر کسے نو پیاری ہوندی ہے کوئی بھی بندہ کشتی دے اندر چھلانگ لگان واس کے تیار کوئی نہیں انہاں نے کرہ ڈالیا انہاں نے پرچیاں ڈالیاں حضرت یونس علیہ السلام دا نام نکلیا ہے اللہ کو اکبر کبیرہ کشتی چلان والا ملا بول کے کہنے لگے آئے اتنا خوبصورت نوجوان کدے بھی اپنے مالک دی نام فرمانی نہیں کر سکتا کدے بھی اپنے آقا دی نام فرمانی نہیں کر سکتا لہذا دوبارہ پرچیاں ڈالیاں جان دوبارہ پرچیاں ڈالیاں حضرت یونس پیغمبر دا نام نکلیا ہے اللہ کو اکبر کبیرہ 3 دفعہ انہاں نے کرہ ڈالیا 3 مرتبہ حضرت یونس علیہ السلام دا نام نکلیا ہے حضرت یونس پیغمبر نے اینج پانی اندر چھلانگ لگا دیتے اللہ فرماندے نے نہیں میری یہ مچھلی ہے میرا پیغمبر آ رہا ہے انہوں اپنے پیڑ دا لقمہ نہیں بنانا ہے انہوں اپنی خوراک نہیں بنانا ہے بلکہ انہوں اپنے پیٹ اندر محفوظ کر لینا ہے نہیں مچھلی ہے میرا مہمان آ رہا ہے انہوں کوئی خراش نہیں پہنچانے انہوں کوئی دکھ نہیں ہو پہنچانا ہے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں حضرت یونس پیغمبر مچھلی دے پیٹ اندر اللہ دا قرآن بیان کر دے اللہ فرماندے نے وَظَنُّونِ اِذْ ذَهَبَ مُغَاضِبًا فَظَنَّ أَن لَّن نَّقْدِرَ عَلَيْهِ فَنَادَىٰ فِي الظُّلُمَاتِ أَن لَّا إِلَٰهَ إِلَّا أَنتَ سُبْحَانَكَ إِنِّي كُنتُ مِنَ الظَّالِمِينَ اللہ فرماندے نے یونس پیغمبر نے سانو خندیرے اندر پکاریا اندھیریاں دے اندر پکاریا کائنات دے اندر زندگی بسر کرنے والو ایک رات دیاں تاریخیاں دا اندھیرا ہے دوجے نمبر تے پانی دا اندھیرا ہے تیجے نمبر تے مچھلی دے پیڑ دا اندھیرا ہے اللہ فرماندے نے یونس پیغمبر نے سانو اندھیرے اندر پکاریا اپنے دکھ ساڈے سامنے رکھے اپنے غم ساڈے سامنے رکھے امام کائنات نے فرمایا اگر یونس پیغمبر اپنے دکھڑے اللہ رب العالمین دے سامنے نہ رکھ دے اپنے غم اللہ رب العالمین دے سامنے بیان نہ کر دے اگر حضرت یونس علیہ السلام اللہ رب العالمین دی تسبیح بیان نہ کر دے قیامت آ جانے سے لیکن حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ اندروں باہر نہیں سے آنے قیامت تک مچھلی دے پیٹ اندر رہنے سے اللہ کو اکبر کبیرہ لیکن حضرت یونس علیہ السلام نے اپنے دکھڑے اللہ رب العالمین دے سامنے رکھے اپنی پریشانی اللہ رب العالمین دے سامنے رکھی ہے اللہ رب العالمین نے حضرت یونس پیغمبر دی پکار نو سن کے مچھلی دے پیٹ اندروں نجات عطا کر دیتی ہے کیوں بھی نبیاں دی پریشانی کون دور کرنے والا ہے اللہ رب العالمین دی ذات ہے ولیاں دی پریشانی کون دور کرنے والا ہے اللہ رب العالمین دی ذات ہے نبی کندے کولوں مانگدے نے اللہ رب العالمین دے کولوں مانگدے نے تو بھی منگیا کر اس واسطے میں کیا کرنا اللہ کولوں منگ بندیاں جتے موڑ نہ توڑو وے او پردے کج لیندا بندہ عمراں دا چور ہووے اللہ کو منگ بندیاں جتے موڑ نہ توڑو وے او پردے کج لیندا بندہ عمراں دا چور ہووے قرآن دیاں پڑھ ایتاں ان ایتاں وچ شک کوئی نہیں قرآن دیاں سن ایتاں ان ایتاں وچ شک کوئی نہیں رب دیاں سجدیاں چ بندیاں دا حق کوئی نہیں باواں پیر پیغمبراں دا رتبہ غور ہووے باواں پیر پیغمبراں دا رتبہ غور ہووے او پردے کج لیندا بندہ عمراں دا
دا چور ہووے اللہ کولو منگ بندیاں جتھے موڑ نہ توڑ ہووے او پڑھ دے کج لیندا بندہ عمران دا چور ہووے کائنات دے اندر زندگی بسر کرنے والو اما عائشہ رضی اللہ تعالی عنہ بیان کر دیا نے امام کائنات نو کوئی دکھ آندا نبی پاک نو کوئی پریشانی آندی آقا علیہ الصلوۃ والسلام نماز پڑھ دے اللہ رب العالمین نماز دی وجہ تو آقا علیہ الصلوۃ والسلام دے دکھ دور کر دیندے اللہ پریشانیاں دور کر دیندے مانگا منڈی والیو پتہ چلیا نماز دی وجہ تو اللہ دکھاں نو دور کر دیندا ہے اللہ پریشانیاں نو دور کر دیندا ہے نبی پاک دا پروانہ حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ آقا علیہ الصلوۃ والسلام دے کول تشریف لے کے آئے نے کون ابو ہریرہ 5374 حدیثاں دراوی حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ بیان کر دینے ایک دن نبی پاک دے کول تشریف لے کے آئے اللہ دے رسول میرے پیٹ اندر بڑی شدید درد ہے اللہ رب العالمین دے کولو دعا کر چھڈو اللہ پیٹ دی درد نو ختم کر دین اللہ دے رسول میں بڑا پریشان ہاں اللہ دے رسول میں بڑا غم زدہ ہاں اللہ دے کولو دعا کر چھڈو اللہ میری پیٹ دی درد نو دور کر دین آقا فرماندے نے ابو ہریرہ جا کے نماز پڑھ اللہ نماز دی وجہ تو تیری پیٹ دی درد نو دور کر دین گے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ کو بیان کیا کر دینے میں جا کے نماز پڑھنی شروع کر دیتے اللہ رب العالمین نے نماز دی وجہ تو میرے پیٹ دی درد نو دور کر دیتا ہے مانگا منڈی والیو او شفا ٹیکی اندر بھی نہیں مل دی جڑی شفا اللہ نے نماز اندر رکھی ہے او شفا میڈیسن اندر بھی نہیں مل دی جڑی شفا اللہ رب العالمین نے نماز اندر رکھی ہے پتہ چلیا نماز دی وجہ تو اللہ رب العالمین دکھاں نو دور کر دیندا ہے اللہ پریشانیاں نو دور کر دیندا ہے اللہ مصیبتاں نو دور کر دیندا ہے اللہ بیماریاں نو ختم کر دیندا ہے آئیے ٹوٹے سامنے ان میں ایسے پیغمبر کا تذکرہ کرنا چاہنا ہے جنہاں نے ساری زندگی دکھاں دے اندر گزاری ہے جنہاں نے ساری زندگی پریشانیاں دے اندر گزاری ہے سیدنا حضرت یوسف علیہ السلام کائنات دے اندر زندگی بسر کرنے والو ایک دن پائی لے کے تر پیندے نے آکھن لگے ابا جان اساں دا بڑا خیال رکھاں گے اسی نال بڑا پیار کرنے آ حضرت یوسف علیہ السلام نو لے کے چل پیندے نے انہاں نے ویکھیا بابا یعقوب ویندا پیا ہے ساڈا بابا ویندا پیا ہے حضرت یوسف نو یہودا کندیاں تے چک لیندا ہے کدے لاوی کندیاں تے چک لیندا ہے کدے شمون کندیاں تے چک لیندا ہے کائنات دے اندر زندگی بسر کرنے والو جدو انہاں نے ویکھیا سا بابا یعقوب دیاں نظراں تو دور ہو گیا انہاں نے حضرت یوسف علیہ السلام نو زمین تے چک کے ماریا حضرت یوسف علیہ السلام دا جوڑ جوڑ ہل جاندا ہے حضرت یوسف پیغمبر تے ظلم کرنا شروع کر دیتا حضرت یوسف پیغمبر تے زیادتیاں کرنیاں شروع کر دیتیاں حضرت یوسف علیہ السلام نو چپیڑا مارنیاں شروع کر دیتیاں کہن لگے یوسف بلا چان اور ستاریاں نو آن کے تینوں بلا لین مانگا منڈی والیو حضرت یوسف پیغمبر دے سینے تکی گزرتی ہوئے گی جدو ویر بول کے آندے ہون گے بلا چان اور ستاریاں نو آن کے تینوں بچا لین اللہ اکبر کبیرہ محدثین نے لکھیا ہے حضرت یوسف علیہ السلام تے ظلم کر دیاں کنان تو 8 میل دور لے کے چلے جاندے نے اللہ اکبر کبیرہ کہن لگے یوسف نو قتل کر دیو دوجا کہن لگے لا تقتلوا یوسف نو قتل نہ کرو انج کرو گہرے کھوے اندر سٹ دیو کوئی قافلہ آئے گا کڈ کے لے جائے گا بالآخر حضرت یوسف علیہ السلام نو کھوے اندر سٹ کے واپس آ جاندے نے اللہ رب العالمین دا قرآن بیان کر جائے اللہ فرماندے نے وجاؤ اباہم عشاء یبکون عشاء دے ٹائم روندے روندے واہ ولا کر دے پٹ دے اپنے بابا یعقوب دے کول آ گئے کہن لگے بابا جان اللہ دے قرآن نے نقشہ کھچیا ہے اللہ فرماندے نے قالو یا ابانا انا ذهبنا نستبق وتركنا یوسف عند متاعنا فاكله الذئب وما انت بمؤمن لنا ولو كنا صادقين
کائنات دے اندر زندگی بسر کرنے والوں اللہ رب العالمین دا قرآن بیان کرتا ہے قالو یا ابانا انا ذہبنا نستبق وترکنا یوسف آندے نے ابا جان اساں دوڑ دے دور چلے گئے اساں کھیل دے دور چلے گئے اساں نس دے دور چلے گئے پچھو ظالم پیڑیا بگیاڑ آیا ہے ساڈے ویر یوسف نو کھا گیا ساڈے چن ورگے یوسف نو کھا گیا وما انت بمؤمن لنا ولو کنا صادقین کہنے لگے ابا جان اسا سچ بول دے پے ہیں لیکن تسا یقین نہیں کرنا آدھے نے جھوٹے دے پیر نہیں ہوندے گا منڈی والیوں کی خیال ہے حضرت یوسف علیہ السلام دے ویر سچ بول رہے سن کعبہ دے رب دی قسم بن کے جھوٹ ماری جاندے نے کہنے لگے ابا جان اساں نستے اگے چلے گئے اساں دوڑ دے اگے چلے گئے پچھو ظالم پیڑیا بگیاڑ آیا ہے ساڈے ویر یوسف نو کھا گیا ہے ساڈے چن ورگے یوسف نو کھا گیا ہے اساں سچ بول دے پے ہیں لیکن تساں یقین نہیں کرنا حضرت یعقوب فرماندے نے پترو یوسف دے کوئی نشانی لے کے آئے ہو اللہ دا قرآن بیان کردا ہے اللہ دا قرآن بیان کردا وجاؤ علی قمیصہ بدم کذب اے حضرت یوسف علیہ السلام دا کرتا لے کے آئے نے جنوں جھوٹا موٹا خون لایا ہے کہنے لگے بابا جان اے یوسف دا کرتا لے کے آئے ہیں اے یوسف دی نشانی لے کے آئے ہیں اے یوسف دی قمیض لے کے آئے ہیں اللہ کو اکبر کبیرہ حضرت یعقوب علیہ السلام نے کرتا کھولیا کرتا بولیا حضرت یعقوب فرماندے نے پترو کی خیال ہے جنگل دا بگیاڑ اتنا سیانا سی انہیں میرا یوسف کھا لیا کرتا لا لیا کی خیال ہے جنگل دا بگیاڑ اتنا سیانا سی انہیں میرا سارا یوسف کھا لیا لیکن کرتے دی توہین نہیں کی کرتا پھٹیا نہیں کرتے نو داند نہیں بجے کرتے نو پنجے دے نشان کوئی نہیں کائنات دے اندر زندگی بسر کرنے والو پھر آپس اندر اشارے کرنے لگ گئے تو خون نہیں لایا سی کائنات دے اندر زندگی بسر کرنے والو حضرت یعقوب علیہ السلام نے کرتا ویکھیا کہنے لگے پترو میں نے ایک گل تے دسو نا کہ خیال جنگل دا بگیاڑ اتنا سیانا سی انہیں میرا سارا یوسف کھا لیا لیکن کرتے تے توہین نہیں کیتے اللہ کو اکبر کبیرہ حضرت یعقوب فرماندے نے قال بل سولت لکم انفسکم امرا فصبر جمیل حضرت یعقوب فرماندے نے پترو میرے نال کوئی چال چل آئے ہو میرے نال کوئی گیم کھیل آئے ہو فصبر جمیل اوے پترو میرا صبر ہی ہے صبر بنا دکھ ٹل دے نہیں ہو تے صبر دکھاں دا دارو صبر بنا وچ مصیبت تے کوئی نہیں بندا بارو کائنات دے اندر زندگی بسر کرنے والو حضرت یوسف علیہ السلام خو اندر نے جبرائیل حضرت یوسف دے کول آیا ہے کہنے لگے یا یوسف خو اندر کی لین واس کے آیا ہے حضرت یوسف فرماندے نے میں اپنے ویران دا ستایا خو اندر آیا وا میرے ویران نے مینوں خو اندر سٹ دیتا ہے حضرت جبرائیل کہنے لگے یار یوسف ویر بلا ویران نو کیویں خو اندر سٹ سکدے نے ویران دے درد ہوندے نے ویران دے ویر ویران دیاں باواں ہوندے نے حضرت یوسف فرماندے نے جبرائیل جدوں ویران دے دل اندر حسد آ جائے جدوں ویران دے دل اندر بخیلی آ جائے ویران نو قتل بھی کر دیندے نے ویران نو خو اندر بھی سٹ دیندے نے محدثین نے لکھیا ہے حضرت یوسف علیہ السلام 3 دن 3 راتاں کائنات دے اندر زندگی بسر کرنے والوں خو اندر رہنے ایک قافلہ آیا ہے انہاں نے حضرت یوسف علیہ السلام نو باہر کڈیا ہے ایک قافلے والے حضرت یوسف علیہ السلام نو لے کے ترن لگے نے ویر دوڑ تے قریب آ گئے کہنے لگے قافلے والیو ساڈا غلام ساڈے حوالے کر دیو اے ساڈا غلام ہے نس کے آیا ساڈے حوالے کر دے
دیو اللہ اکبر کبیرہ انہا قافلے والیاں نے سوچیا اگر لڑائی جھگڑا ہو گیا 10 نوجوان کڑیل نوجوان نے معاملہ خراب ہو جائے گا انہا نے حضرت یوسف علیہ السلام نو یوسف دے ویران دے حوالے کر دیتا ہے حضرت یوسف علیہ السلام دے ویر بول کے کہنے لگے وہ قافلے والیو اسائیں نو فروخت کرنا چاہنے ہیں اے نس جاندہ ہے اے پج جاندہ ہے نعوذ باللہ اے بگوڑا غلام ہے اللہ اکبر کبیرہ اللہ دا قرآن بیان کردہ ہے انہاں نے 18 سکیاں دیوز حضرت یوسف علیہ السلام نو فروخت کر دیتا ہے اللہ اکبر کبیرہ نال کہنے لگے قافلے والیو انہوں ہاتھ کڑیاں لالو انہوں بیڑیاں لالو اے نس جاندہ ہے پج جاندہ ہے وہ نوجوانو یوسف پیغمبر دے سینے تکی گزر دی ہوئے گی جو سکے ویر بول کے آندے ہونگے انہوں ہاتھ کڑیاں لالو انہوں بیڑیاں لالو اے نس جاندہ ہے حضرت یوسف علیہ السلام نو ہاتھ کڑیاں لالیاں جاندیاں نے اللہ دے پیغمبر یوسف نو انج سواری تے بٹھا لیا جاندہ ہے کائنات دے اندر زندگی بسر کرنے والو اے قافلہ انج کنان تو نکلنا پیا ہے حضرت یوسف علیہ السلام نو کنان دا قبرستان نظر آیا ہے اپنی ماں دی قبر نظر آئی حضرت یوسف علیہ السلام نے سواری تو چھلانگ لگائی ہے جا کے ماں دی قبر تے بہ جاندے نے کہنے لگے نہیں امی اڑ کے ویکھتے سینا آج تیرا بیٹا یوسف کنان چھڑ کے چلے آئے نہیں امی آج اڑ کے ویکھتے سینا تیرے بیٹے یوسف نو ہاتھ کڑیاں لگیاں نے نہیں امی آج اڑ کے ویکھتے سینا تیرا بیٹا یوسف غلام بن کے چلے آئے نہیں امی آج اڑ کے ویکھتے سینا میرے ویران نے میں نو فروخت کر دیتا ہے اللہ اکبر کبیرہ حضرت یوسف علیہ السلام اپنی ماں دی قبر تے بہ کے روئی جاندے نے اکھاں دے آنسو بہائی جاندے نے ادھر قافلے والیاں نو پتہ چل گیا غلام نس گیا غلام نو لبو غلام کدھر گیا ہے اللہ اکبر کبیرہ ایک بندہ دوڑدا حضرت یوسف علیہ السلام دی ماں دی قبر دے کول آیا ہے انہیں ویکھیا حضرت یوسف علیہ السلام اپنی ماں دی قبر تے بہ کے روئی جاندے نے اس ظالم نے حضرت یوسف پیغمبر نو پکڑیا ہے نالے سنگلاں تو پھڑ کے کھچدا ہے نالے حضرت یوسف پیغمبر نو دماچے ماری جاندا ہے حضرت یوسف نو چپیڑا ماری جاندا ہے حضرت یوسف علیہ السلام نے آسمان والے چہرہ اٹھا لیا عرشاں پا لیا کہ کیویں میرے تے ظلم کری جاندے نے اللہ مینوں کیویں پریشان کری جاندے نے مانگا منڈی والیو حضرت یوسف نے اپنے دکھ اللہ رب العالمین دے سامنے رکھے اپنی پریشانیاں اللہ رب العالمین دے سامنے رکھیاں اچانک اندھیریاں چل پیاں اچانک طوفان چل پے اس لارے قافلہ سمجھ جاندا ہے کوئی بندہ گناہ کر بیٹھا ہے اس لارے قافلہ جلدی نال آیا ہے اللہ اکبر کبیرہ سلارے قافلہ نو دسیا جاندا ہے ولید بندے نے حضرت یوسف نو چپیڑا ماریاں نے اے جڑا غلام لے کے آئے ہیں اس ولید نامے بندے نے نو چپیڑا ماریاں نے اے قافلے دا سپاہ سالار بول کے کہن لگیا یار اندے کولوں غلطی ہو گئی انہوں معاف کر دے اللہ اکبر کبیرہ آئیے ذرا غور کر دے جانا ہے اے قافلہ مصر نو چل پیندا ہے چل دیا دریائے نیل تے پہنچیا قافلے دا سپاہ سالار بول کے کہن لگیا اے جڑا بچہ لے کے آئے ہیں اینوں نہلا لو اندے کپڑے پوا لو سونا لگے گا پیسے گھور زیادہ وٹے جان گے حضرت یوسف علیہ السلام نے دریائے نیل تے غسل کیتا کعبہ دے رب دی قسم انج لگدا ہے جویں 14ویں دا چن دنیا تے آ گیا ہے انج لگدا ہے جویں اللہ رب العالمین نے 14ویں دا چن دنیا تے اتار دیتا ہے ایتھے میں نبی پاک دی حدیث یاد آئی امام کائنات نے فرمایا سی جگاں دے پیر فرماندے نے اللہ رب العالمین نے حسن دے 2 حصے کیتے نے جگاں دے پیر فرماندے نے اللہ رب العالمین نے ایک حسن دا حصہ پوری دنیا اندر تقسیم کر دیتا ہے دوجا حسن دا حصہ اللہ رب العالمین نے حضرت یوسف علیہ السلام کلے نو عطا کر دیتا ہے کائنات دے اندر زندگی بسر کرنے والوں ایک قافلہ چلدا مصر دیاں منڈیاں اندر پہنچ جاندا ہے حضرت یوسف علیہ السلام دیاں بولیاں لگ دیاں پیاں نے اس لارے قافلہ بولیاں لا رہا ہے مصر والے اونچے خاندان والا اونچے حسب و نسب والا ایک بڑا سونا غلام وکن واس کے آیا ہے اگر کسی نے خریدنا تے منڈی اندر آ جاؤ اللہ اکبر کبیرہ حضرت یوسف علیہ السلام نے سنیا حضرت یوسف فرماندے نے قافلے دے سپاہ سالار رب دا واسطہ ہی
इंज ना कह बल्कि इंज आख एक मजबूर बंदा, एक लचार बंदा, एक गरीब बंदा, एक परदेसी बंदा बिकन वास्ते आया है। अगर किसी ने खरीदना है तो खरीद लो। अल्लाह को अकबर कबीरा। हजरात मंडी अंदर रश लग जाता है। ये गुलाम गुलाम नहीं लगता बल्कि हुसन दा मागे तमाम लगता है। अल्लाह को अकबर कबीरा। एक बुढ़ी जी अम्मा ने अपने खाते अंदर सूतर पकड़िया है, सूतर दियां अटियां पकड़ियां, चलदी चलदी मंडी अंदर आ जाती है। कहन लगे काफले दिया सिपा सलारा ऐ मेरे को सूतर ले लै, ऐ गुलाम मैनू दे दे। अल्लाह को अकबर कबीरा। हजरात हर बंदे दी तमन्ना है गुलाम मैनू मिल जाए, हर बंदे दी ख्वाहिश है गुलाम मैनू मिल जाए। इधर अजीज़े मिस्र भी आ जाता है। अजीज़े मिस्र बोल के कहन लगे काफले दिया सिपा सलारा है, जो मंगना चाहना है देन वास्ते तैयार है, लेकिन है गुलाम मेरे हवाले कर दे, हे गुलाम मैं खरीदना चाहना है। अल्लाह फरमाते ने ओ मेरा यूसुफ परेशान नहीं होना, ओ मेरा यूसुफ गमज़दा नहीं होना। आज तेरियां बोलियां लग रही ने, एक वक्त आएगा मैं तेन अज़ीज़े मिस्र बना देंगा। आज तेरियां बोलियां लग रही ने, एक वक्त आएगा तू पूरे मिस्र नू खरीद लेंगा। अल्लाह को अकबर कबीरा। अजीज़े मिस्र कह लगिया जो मंगना चाहना ही मंग ले, मैं देन वास्ते तैयार हाँ। एक काफले दा सिपा सलार कह लगिया एक पल्ले अंदर यूसुफ नू बिठावांगा, दूजे पल्ले अंदर सोना तोल के लवांगा। हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नू एक पल्ले अंदर बिठा लिया जाता है, दूजे पल्ले अंदर सोना पाना शुरू कर देता है। लेकिन हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दा पल्ला उठदा ही कोई नहीं, पल्ला भारी है। अल्लाह को अकबर कबीरा। अजीज़े मिस्र हजरत यूसुफ अल्ले वेंदा है। हजरत यूसुफ फरमांदे ने मैनू खरीदन वाले हाँ जिन्ना मर्जी सोना पा ले, लेकिन पल्ला बराबर नहीं होएगा। अल्लाह को अकबर कबीरा। सोना बराबर नहीं होएगा। अगर मैनू खरीदना चाहना है इंज कर एक पर्ची ते मेरे अल्लाह दा नाम लिख के पा दे, अल्लाह दा नाम 12 ही 12 यूसुफ होला ही होला। हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नू अजीज़े मिस्र खरीद के अपने घर दे अंदर लेके चला जाता है। अल्लाह को अकबर कबीरा। हुण मैं तोड़े सामने अल्लाह दा कुरान पढ़ना चाहना। अल्लाह दा कुरान अपने दिलां दियां तख्तियां ते नोट करके ले जाओ। अल्लाह फरमाते ने वकाल अल्लाज़ी इश्तराहु मिन मिस्र लिमराअतिही अकरिमी मसवाहु असा यनफाना औ नत्तखिज़हु वलदा। अजीज़े मिस्र हज़रत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नू खरीद के अपने घर दे अंदर लेके चला जाता है। अपनी घर वाली नू कहन लगया ए बच्चा लेके आया वां, अगर बेचांगे बड़ा मुनाफा देगा, अगर बेटा बनावांगे साडे महल्ला दी जीनत बन जाएगा। ये गुलाम गुलाम नहीं लगदा बल्कि शहजादा लगदा है, ये हुसन दा माखे तमाम लगदा है। अल्लाह को अकबर कबीरा। हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम अपनी जिंदगी अजीज़े मिस्र दे घर अंदर गुजार दे पैने। इधर की है हजरत यकूब अलैहिस्सलातु वस्सलाम रोई जांदे ने, अखां दे अंदर छम छम आंसू जा रहे। अल्लाह दा कुरान बयान करदा है इन्नमा अशकू बस्सी व हुज़नी इलल्लाह। हजरत यकूब अलैहिस्सलातु वस्सलाम रोई जांदे ने, अरशां वाले मेरे यूसुफ दा की बनया होएगा, अल्लाह मेरा यूसुफ किथे होएगा। अल्लाह को अकबर कबीरा। मांगा मंडी वालियो शायद दुनिया दी कोई आँख इतना रोई होए जिन्ना हजरत यकूब अलैहिस्सलातु वस्सलाम अपने बेटे यूसुफ दी जुदाई अंदर रोए ने। रात नू लेटे अगर यूसुफ दी याद आ जांदी उठ के बह जांदे रोन लग जांदे, अल्लाह मेरे यूसुफ दा की बनया होएगा, अल्लाह पता नहीं मेरा यूसुफ किथे होएगा, अल्लाह पता नहीं मेरा लाल किथे होएगा। शाला किसे दे बेटे ना बिछड़, शाला किसे दे बेटे जुदा ना होण। अल्लाह को अकबर कबीरा। कायनात दे अंदर जिंदगी बसर करने वालों इधर हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम अजीज़े मिस्र दे घर अंदर ने अल्लाह दा कुरान बयान करदा है। अजीज़े मिस्र दी बीवी हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम नू बंद कमरे अंदर लेके चली जांदी है। अल्लाह को अकबर कबीरा। 7 ताले लगे ने, 7 दरवाजे बंद ने। कहन लगे काला तखे तलक, ओ यूसुफ मेरे वाल तक ना, यूसुफ ते रुखसार किन्ने प्यारे, तेरे कौन किन्ने प्यारे। हजरत यूसुफ फरमांदे ने बीबी इन्ना घोंटा दा की करना है, इन्ना घोंटा ने मट्टी अंदर मेरे जाना है। कहन लगे यूसुफ तेरियां अखां कितनियां प्यारियां। हजरत यूसुफ फरमांदे ने बीबी मौतां तो पहले मैं वो मौतां तो बाद सब तो पहले ना अखां ने बेनूर होना है। बीबी कहन लगे यूसुफ
कालत खैत लक मेरे वल तकना हजरत यूसुफ फरमांदे ने बेबे काला माज़ल्ला अल्लाह दी पनाह अल्लाह रब्बुल आलमीन दे कोल डर जा बीबी अल्लाह रब्बुल आलमीन दे कोल डर जा इस बीबी ने अपना दुपट्टा उतारिया है इंज बुत दे ऊपर डाल दिता है कहन लगी यूसुफ साडा खुदा सानू नहीं वेख सकदा अल्लाह को अकबर कबीरा हजरत यूसुफ फरमांदे ने बेबे तेरा खुदा चादरां थल्ले लुकन वाला तेरा खुदा दुपट्टियां थल्ले लुकन वाला लेकिन जिन्नू मैं खुदा मनिया काली रात अंदर काले पत्थर ते काली कीड़ी चलती होए मेरा खुदा उन्हें वेंदा भी उनके चलन की आवाज भी सुनता है ओ बीबी तेरा खुदा दुपट्टियां तले लुकन वाला ही तेरा खुदा चादरां तले लुकन वाला है लेकिन जिन्नू मैं खुदा मनिया सारी कायनात उनके तो छुपना चाहे लेकिन छुप नहीं सकती अल्लाह को अकबर कबीरा बीबी कहन लगे यूसुफ तू नस नहीं सकदा भज नहीं सकदा हजरत यूसुफ ने काल मिलाई ते किंदे नाल अल्लाह रब्बुल आलमीन दे नाल काल मिला ली हजरत यूसुफ ने अपना दुखड़ा रखिया ते रब दे सामने अरशां वाले है इस बीबी दे फितने तो बचा ले अल्लाह इस बीबी को बचा ले अल्लाह फरमांदे ने मेरा यूसुफ परेशान नहीं होना गम ज़दा नहीं होना अगर मैं अल्लाह रब्बुल आलमीन तेरी जान खून अंदर बचा सकना तो मैं अल्लाह रब्बुल आलमीन तेरा ईमान इस बीबी दे बंद कमरे अंदरों भी बचा सकना वा अल्लाह फरमांदे ने यूसुफ नसना शुरू कर दे अल्लाह किधर नसा ताले लगे ने चाबियां इस बीबी दे कोल ने अल्लाह फरमांदे ने यूसुफ नसना तेरा काम ही ताले तोड़ना मैं अल्लाह रब्बुल आलमीन दा काम है अल्लाह को अकबर कबीरा हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम जब नसना शुरू कर देंदे ने पहला दरवाजा खुल गया दूसरा तीसरा कायनात दे अंदर जिंदगी बसर करने वालों हत्ता के 6 दरवाजे खुल जाते ने बीबी हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दे पीछे पीछे दौड़ती जा रही है कहने लगी यूसुफ किधर दौड़ता जा रहे हैं इंज दे मौके बार बार नहीं मिलया कर दे और यूसुफ इंज दा मौका दोबारा नहीं मिलना अल्लाह को अकबर कबीरा इन्हें हजरत यूसुफ दे कंधे ते खत रख के पिछानू खिंचया हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दा कुर्ता फट जाता है 7वां दरवाजा खुला ते सामने अजीज मिस्र खड़ा है इन्हें अपने सरताज नू वेखिया ते बयान ही बदल अपने बयान ही बदल कहने लगे मेरे सरताज ए तेरी इज्जत डाका डालना चाहता सी ए मेरी इज्जत बर्बाद करना चाहता सी मैं अपनी इज्जत बड़ी औखी बचाई है अल्लाह को अकबर कबीरा हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम बड़े परेशान दुखी गमज़दा हो गए कायनात दे अंदर जिंदगी बसर करने वाले इत्थे भी हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम ने अल्लाह नु पुकारे है यूसुफ अपना कोई गवाह पेश कर वरना मैं तेरी जान ले लांगा तेनू मैं कत्ल करा देंगा कायनात के अंदर जिंदगी बसर करने वालों हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम दुखी और परेशान ने अल्लाह रब्बुल आलमीन नु पुकारिया अरशां वाले यूसुफ नु कलिया ना छड्डी अल्लाह यूसुफ दे ते और कोई वाली वारिस कोई नहीं अल्लाह फरमांदे ने ओ मेरा यूसुफ तू अपने दुख में अल्लाह दे सामने रखे ने मैं तेरे दुखां नु दूर कर देंगा काबा दे रब दी कसम रब्बुल आलमीन ने हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम से दुखां नु दूर कीता बच्चे ने गवाही दी कि हजरत यूसुफ अलैहिस्सलातु वस्सलाम सच्चे ने ये बीबी झूठी है हजरत जेड़ा बंदा अपने दुख अल्लाह रब्बुल आलमीन दे सामने रख दे अल्लाह उनके दुखां नु दूर कर देंदा है अल्लाह उनकी परेशानियां नु दूर कर देंदा है अगर कोई भी दुख आए सब्र करना चाहिए अल्लाह दे गिले शिकवे नहीं करने चाहिए दुनिया के सामने अपने दुख नहीं बयान करने चाहिए बल्कि अल्लाह रब्बुल आलमीन दे सामने अपने दुखड़े रखने चाहिए अगर अपने दुख अल्लाह रब्बुल आलमीन दे सामने बयान करोगे अल्लाह तेरे दुखां नु परेशानियां दूर कर देंगे हजरत मेरी दुआ का जो कुछ मैं बयान किया है आप अहबाब ने सुनिया अल्लाह रब्बुल आलमीन इस अमल करने की तौफीक अता फरमाए अल्लाह रब्बुल आलमीन सन 5 वक्त दा नमाजी बनाए फमा अलैना इल्लल बलाग।